چل آ شہری، دادے نال گل کرنی۔ ماشاءاللہ بھئی، میرے پوترے آ گئے۔ اے جوانیاں مانو اے، شالا لمی حیاتی ہووے۔ سنا دادا، تگڑا ایں؟ پتر، پچھلا پہر اے، بس مڑ تگڑا تے بندہ ایہہ جیہا ای رہندا اے۔ تسی سناؤ، کدھر پھردے جے؟ او بس او دادا، شہری ضد کیتی کھڑا سی، کہندا کہ اتوار دی اج چھٹی اے تے دادے نوں کہہ بھئی اوہ آپاں نوں پارک لے جاوے۔ پتر شہری، پارک تاں لے جائیے، پر اج تیجا دن اے۔ تینوں پتہ اے میری نگاہ دا مسئلہ اے تے عینک میری ٹٹی پئی اے، میرے کول عینک کونی پتر، میں تہانوں کیویں لے جاساں؟ دادا لے جانا اے یار، دادا لے جا، میرا بڑا دل کیتی جاندا جان نوں۔ پتر، ہن مینوں کوئی شے ای نہیں نگاہ آندی تے میں کیویں جاساں؟ چلو عینک میری صحیح ہوندی تے میں جاندا رہواں۔ اج 3-4 دن ہو گئے عینک ٹٹی پئی اے، میں تاں آودے بیلیاں کول وی باہر جا تے نہیں بہندا۔ اچھا۔ چل آ یار شہری۔ سناؤ پاپا جی، کی حال نیں؟ ٹھیک، تسی سناؤ، کدے پھردے جے؟ او پاپا جی، دراصل شہری گیا دادا جی ہوراں کولے کہ مینوں پارک لے جا، اج اتوار اے، تے دادا جی ہوراں کہیا کہ میری عینک ٹٹی پئی اے تے مینوں تاں کوئی شے نظر ای نہیں آندی، تے میں تاں پروں آیا سی کہ تسی اوہ عینک دا کچھ کر دیندے۔ 3-4 دن پہلے جدوں ابے دی طبیعت خراب آہی نا، تے اودوں دوائی والا مرنا وی میں ای کیتا اے، ٹھیک اے؟ اوندا کوئی مسئلہ ہووے، اوہنے میرے تے پا دینی ہوندی اے۔ اوہنے مینوں کوئی گھنا نہیں جما، باقی وی اوہنے جمے نیں۔ اوہنوں کوئی عینک لے دتا کرے، کوئی دوائی لے دتا کرے۔ ہر واری مرنا کراں تے میں ای کراں۔ ڈرامہ بنا کھڑا، جاؤ آودا کم کرو۔ عینک لے دے پئے۔ ابا جی ہوراں تاں حد ای لا دتی۔ چل آ چاچا جی ہوراں مڑ کے۔ سناؤ چاچا جی، تگڑے جے؟ ٹھیک ضیاء، توں سنا، کدے پھردے نیں ولے نال؟ او چاچا جی، تہاڈے ول آئے ساں کہ دادے دی نا عینک ٹٹی پئی اے۔ لو جی، دادے ہوراں دی نویں فرمائش آ گئی۔ ساڈے کول نہیں اینیاں فرمائشاں اوہدیاں پوریاں ہوندیاں۔ روزانہ نت دا کوئی نواں ای ڈرامہ ہوندا اے اوہدا۔ ہن عینک ٹٹی پئی آ تے پیو نوں آکھے اوہ بنا دے عینک یا نویں لے آوے آ۔ میرے ونے بھج پیا، عینک کونی تے عینک ٹٹ گئی اے۔ میں کی کراں، عینک کونی ہوندی تاں؟ اگے اوہ میرے کول رہندا رہیا نا، اوہدی ہر فرمائش میں پوری کردا رہیا اوکھا سوکھا ہو تے۔ ہن اوہ تہاڈے کول رہندا اے تے جا، آودے پیو نوں آکھ، میرے ول نہ آ۔ جی ٹھیک ہو گیا۔ یار شہری، توں اک چیز نوٹ کیتی اے؟ کی؟ کہ نا پاپا ہوری تے چاچا ہوری، ایہہ دادے دے تاں گستاخ ہیگے ای نیں، پر ایہناں دی نا آپس چ وی نہیں بندی۔ ایہناں دا نا آپس چ وی بڑا ساڑ ای تے اوہ ساڑ دی وجہ توں نا ایہہ دادے دے وی گستاخ ہو گئے نیں۔ اوہ کہندا اے کہ توں لے کے دے اوہنوں عینک، اوہ کہندا اے کہ توں لے کے دے۔ ایہہ توں توں میں میں کیتی جاندے نیں بس۔ ویکھ لے شہری، دادا کلا سی تے اوہنے ایہناں ساریاں نوں پالیا اے، وڈا کیتا اے، جوان کیتا اے، ایہناں دیاں شادیاں کیتیاں نیں۔ تے ایہہ اج سارے رل کے اوہدی اک عینک نہیں لے سکدے یار۔ حساب لا لے توں۔ چل آ یار، ہن کلی پھپھو ای رہ گئی اے۔ پھپھو، سنا پھپھو۔ ٹھیک ضیاء پتر، توں سنا، ٹھیک ایں؟ میں ٹھیک پھپھو، توں تگڑی ایں؟ ہاں، میں ٹھیک آں۔ کدے پھردے نیں؟ او پھپھو، دادے دی ہوئی پئی اے عینک خراب۔ تے اچھا۔ شہری نے اوہنوں کہیا کہ مینوں پارک لے جا، تے اوہ آہندا کہ میں تاں ٹرن توں اوکھا، مینوں تاں نظر ای نہیں آندا پیا۔ تے میں گیا پاپا جی ہوراں ول تے چاچا جی ہوراں ول۔ اچھا۔ تے اوہناں جواب دتا اے۔ تے ہن توں کچھ کر دیویں آ پھپھو۔ وے پتر، میرا وی نا بڑا دل کردا اے میں ابا جی ہوراں نوں ملن جاواں، پر میرا تاں ویہل ای نہیں لگدا۔ تے کنے کو دی عینک آندی اے پتر؟ میں پیسے دے دینی آں۔ 2 کو ہزار دے دے۔ ایہہ لے فیر، ایہہ لے 2500 ہیگا ای، تے جنے وی لگن، تے باقی کوئی شے شو کھا لویں توں، آودے دادے دے نال جاویں تے عینک دوا لیاویں آودے دادے نوں۔ جی ٹھیک ہو گیا پھپھو، چنگا۔ تے میرا دعا سلام دیویں آودے دادے نوں۔ ٹھیک اے، میں کہہ دیساں، بلکہ میں آپ اوہنوں لے کے آواں گا تیرے کول۔ ٹھیک اے پتر۔ آ جا شہری۔ یار ضیاء بھاؤ، ابا تے چاچے نال تاں پھپھو ای چنگی اے، کنے پیسے تاں دے دتے غریبنی ہو کے۔ ہاں۔